فجر والے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا جی مریدہ نہ لے آگے قیدی دے بننے دے گلوں کے قاضی نے بابے دے چہرے والے بیٹھے آؤ بابا فرید فرمان لگے قاضی صاحب پوچھو زمین کھلو تو کی دی ہے قاضی زمین وال بول کے کہنے لگے زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے جو آباد آئی او قاضی آپ لے کھچ نہ رہ جائیں اے دنیا دی زمین میں فرید دی ہے او جنت دی زمین میں فرید دی کہ ولی ہوندہ کون ہے انما ولیکم اللہ ولی کون ہے ملا علی قاری رحمت اللہ علیہ نے لفظ ولی دے 18 معنی لکھے نے 1.5 درجن معنی انہاں جڑا سب تو پہلا ترجمہ کیتا ہے الولی الوارث فرماندے نے ولی او ہوندا جڑا وارث ہوئے تسی گڈیاں تے لکھ دو اللہ نبی وارث سٹیکر لگا دیو تے کئی بیلی کہندے نے اللہ تے وارث ہے تے نبی کیویں وارث ہے نبی نو کیوں وارث کہندے ہو ولی دا معنی ہے وارث الولی الوارث ہن آؤ ذرا قرآن جو ترجمہ تلاش کریے کہ ولی اگر وارث ہوندا تے کادا وارث ہوندا ہے پڑھا قرآن اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ پروردگار نے ارشاد فرمایا تسی اپنی اولادانوں اپنے زر زیور زمین دا وارث بنا دے ہو اللہ نے فرمایا لم یلد ولم یولد فرمایا میرا تے پتر کوئی نہیں فرمایا ان الارض یرثها عبادی الصالحون اللہ فرماندا تسی اپنے پترانوں اپنی زمین دا وارث بنا دے ہو اللہ فرماندا میں اپنے ولیانوں اپنی زمین دا وارث بنا دیتا ہے عرض کی دیا لگیا ولی صرف زمین دا وارث پروردگار نے فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہے ولی جنت دا بھی وارث ہے آج کوئی دنیا تو چلا جائے لوگ اندرے اللہ انہوں جنت الفردوس دے وے جنت الفردوس دے وے نوجوانوں فردوس و جنت ہے جڑی سامنے تو اعلیٰ جنت ہے اللہ نے قرآن جب فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون دنیا تو کٹور جائے تے رات میں لوگ فاتحہ پڑھے نہ دینے افسوس کرن تے تعزیت لی آندے نے تو لوگ کہندے نے اللہ نو جنت الفردوس دے وے ادا مطلب ہے سی جنت الفردوس مانگنے آ تے رب فرماندا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ فرماندا جڑیاں دعاواں تے جنت الفردوس مانگنا نا اللہ فرماندا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماتا آ جڑے متقی تے پرہیزگار میرے بندے نا میں اپنی او جنت نہ ولیانوں وراثت چاہتا کر پتہ لگ گیا اس زمین دا وارث بھی ولی ہے اس زمین دا وارث بھی ولی ہے چونکہ میں بابے چشتیاں دے دربار تے آیا تے میرا دل کردہ میں تانوں چشتی بابے دی گل سناؤں بابا جی حضرت فرد الفرید فرد الافراد فرد واحد زہد الانبیاء چشتیاں دا امام تے پاک پتن دا دولہ حضرت بابا جی فرید الدین گجے شکر رحمت اللہ علیہ او بابا او بابا او بابا اس زمانے چے اینے ولی نے پر مافلہ چنارا ایک کوئی لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید
حق فرید کدے یا کدے فرید. کدے غور کیتا جے اینے ولی نے پر نعرے فرید دے کیوں لگ دے نے بھئی اینے ولی نے زمانے نعرے فرید دے کیوں لگ دے نے. چلو آگے جا کے میں دی وضاحت انشاءاللہ عرض کرنا او بابا فرید ہے او بابا فرید ہے کہ حضرت پیر میر علی شاہ صاحب پاک پتن شریف گلی وچ نا بابا فرید دے دربار حاضری دین جا رہے تے آپ پڑھ دے جان اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید اور رستے چنا ایک مولوی صاحب ملے تھے انہاں کہا بابا جی اے پیر میرا رشاہ جی تسی سید بھی ہو عالم بھی ہو ولی بھی ہو اللہ اللہ کرنے کرو اے فرید پہ کر دے ہو. آپ اس ویلے نا سکر دی حالت اچسان یا انج کہلو وجدانی کیفیت اچسان آپ فرما لگے ہو چلیا تو منو فرید کرن تو پیا روکنا ہے. فرمایا آج تے رب بھی فرید پیا کر دے. انہیں آکھا ویکھو پیر میرا لیشہ شرک کر دے ایک اندر رب فرید کر دے. فرمایا جلیا سی سنی شرک نہیں کر دے تو قرآن نہیں پڑھیا کہنے لگا پڑھیا ہے. فرمایا قرآن اچھ نہیں پڑھیا اللہ فرماندہ فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ اللہ فرماندہ تو منو یاد کر پھر میں تینو یاد کرانگا. فرمایا ساری زندگی فرید رب کردہ رہا ہون رب فرید پیا کردہ ہے. رب نے یعنی فرید دے نام دے ڈنکے بجا دیتے مراد دے. تو گرامی قدر حضرات من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جے اللہ بھی ہی ہو جاندہ ہے. حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک مرید آیا تو انہیں عرض کی تھی حضور تواڈے بوئے مہمان بڑے آندے نے تے اے جڑا میرا زمین دا اے مربع نا اے حضور میں تواڈے نام لگا دیتا ہے ایتھے جنی فصل ہوئے اے پکا کے تے لنگر وچ عرس تے اپنے مریداں نوں کھلایا کرو. او زمین دے کے چلا گیا. چند دن بعد قبضہ گروپ والے آ گئے. انہاں آکھیا بابا جی یہ زمین تے ساڈی ہے. آپ نے فرمایا بھائی منوں تے میرے مرید نے نذرانہ پیش کیتا ہے. انہاں جا کے قاضی دی عدالت وچ بابے فرید تے مقدمہ کر دیتا. جدوں بابا جی حضور دی عدالت وچ مقدمے چ پیشی ہوئی نا تے قاضی پوچھدا ہے بابے فرید نو کہ بابا جی زمین کی دیے. آپ نے فرمایا جے سچی پوچھے تے قرآن کہندا ان الارض یرثھا عبادی الصالحون قرآن تے کہندا زمین ولیاں دی ہے. انہیں آکھیا جے بابا جی تہاڈی تے کوئی رجسٹری کوئی انتقال کوئی کاغذات ہون. فرمایا مینوں تے مریداں نے نذرانہ دیتا بھائی میرے کو رجسٹری تے کاغذ تے کوئی نہیں. تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی. تے بابا فرید مسکرا کے فرماتے نے قاضی صاحب پھر کاغذ دیاں رجسٹریاں کی کرنیاں نے آج جو زمین کو لے پوچھ لینے تو کی دی ہیں. قاضی کہنے لگا بابا جی مت ماری گئی کدے زمینہ بھی بولیاں نے. فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے. نوجوانوں جڑ ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا جی مریداں نہ لے آگے پہلی دے بننے دے گلوں کے قاضی نے بابے دے چہرے والے بیکھے آؤ. بابا فرید فرمان لگے قاضی صاحب پوچھو زمین کھلو تو کی دی ہے. قاضی زمین وال بول کے کہنے لگے زمین تو کی دی ہے. زمین دے ذرے چی آباد آئی او قاضی نے اپلے کھچ نہ رہ جائیں. اے دنیا دی زمین بھی فرید دی ہے او جنتی زمین بھی فرید دی. اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید حق فرید یا فرید حق فرید یا فرید. میاں محمد بخش بابا جی جدو ولی دی وراثت دا ذکر فرمان ولی کادا وارث ہو گئے. تو میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں قلم ربانا بھائی قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے بلیاں رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے. بلیاں رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے.
تا فرما دینے اے مالی باغ دی راکھی پھل کچے ہونیا پکے پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے بھائی پیر مریداں دے سر تے رہندے اے پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے ان یدوں ہون جے سچے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ پیر مریدان دے سرتے رہنے اگر میں الولی و البارس تے گفتگو کران تو علیحدہ بابا فرید کو نا ایک بی بی آگئی تے کہنے لگی بیٹی دی شادی ہے تے بابا جی بیٹے بیٹھ جو پلیز میں زیادہ دیر توڑی سمخ راشی نہیں کرنے بس تھوڑی دیر واسطے میں توڑی زیارت لی آیا سا ورنہ اے تے ظلف محبوب دی طرح لمبی گل ہو جاؤے اتنی گہری ہے بھائی کہنے لگی بیٹی دی شادی ہے تے کو توفہ دیو بابا فرید کو اس ویلے نہ گزاری طور تے چیز نہیں سی او سامنے مٹی دا ڈھیلا پیا تے آپ فرما دے بی بی او مٹی دا ڈھیلا لیا میں مٹی دا ڈھیلا لیا تے بابا جی نے اس طرح کر کے تلی تے رکھ کے نا تے فرما دے لا الہ الا اللہ محمد رسول اللہ پھوک مار کے نا تو مٹی دا ڈھیلا مائی نو پکڑایا بابا فرید دے ہاتھاں چ مٹی دا ڈھیلا تے مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا عورتاں ناقص العقل ہوندیاں ناقص دا معنی یہ نہیں کہ انہاں دی عقل ناقص ہوندی ہے ناقص فائل دے وزن تے تے دا مطلب ہے اے عقل نو ناقص کر دے دی بہرحال وہ عورت نے ویکھیا بابے نے کلمہ پڑھے تھے اے بابے نے کلمہ پڑھ کے مٹی دا سونا بنا دیتا ہے تے ہووے نہ تے انہیں نہ مٹی دا ڈھیر لا کے نا تے ساری رات کلمہ پڑھ پڑھ ٹھوکا مار دی رہی صبح اٹھ کے ویکھیا تے مٹی دی مٹی آکے کہنے لگی بابا میں بھی اسے نبی دا کلمہ پڑھے تو بھی اسے نبی دا پڑھے میں ساری رات بھوکا ماری ہیں تو کوئی بھوک ماری کلمہ پڑھ کے مٹی دا سونا بنا دیتا ہی بابا فرید فرمان لگے بی بی یہ مٹی دی وارث تو بن کے آئی ہیں کہ میں بن کے آیا میں تو انہوں آسان کر کے ساری تقریر دا نچوڑ ایک جملے چی سنا دے ماں اے مٹی دا ڈھیر پیا پہ جانو 100 سال 200 سال پیا رہے 300 سال بھی پیا رہے تا ڈھیر دا ڈھیر ہی تے جیوں نو کمیار لے جائے تے یا وہ مٹی دا پیالہ بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا کنالی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا یا کو ظروف تے برتن بنا دے گا ایدہ مطلب پئی رہندی تے مٹی دی مٹی سی ڈھیر دا ڈھیری سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونی جی شاہ بنا دیتی او بندیا تو بھی مٹی دا بنیا ہیں اور بڑیا تے پیا رمے تے ڈھیر دا ڈھیری ہیں ہاتھ کاریگر دے لگ جائے تے آوے کڑیاں سونی شاہ بنا دے دے تے جے کاریگر دے ہاتھ نہ لگے تے پھر علامہ اقبال دی روح پکار کے آکھے گی بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان ہی پھر خاک کا ایک ڈھیر ہے جب پیا رویں تے ڈھیر دا ڈھیری ہیں ہاتھ کاریگر دے لگ جائے تو سون جی شاہ بنا دے گا کسے کاریگر دے ہاتھ لگ جا او دے ہاتھ لگ جڑا زمین دا وارث مٹی دا وارث بن کے آئے بابا فرید فرمان لگے بی بی اسی ولی کو مٹیاں دے سونے بنا نہیں آئے اسی دسنا چاہنے ہاں کہ بندے آجے ولی دے قرب چ آجے تے مٹی سونا بن جاندی ہے تیرا وجود بھی اس مٹی دا بنے آئے کسے ولی دے قرب چ او تیرے مٹی وچوں ریت کڈ کے تے تینوں کو سونا بنا دے وے تینوں کو کندن بنا دے ولی زمین دا بھی وارث ہے جنت دا بھی وارث ہے آؤ اگلا ترجمہ کرا الولی الاقرب ولی او ہوندا جڑا قریب ہوئے بولے آجے
वलियो होंदा जड़ा जड़ा समझ आता वो बोले वलियो होंदा जड़ा फिर बोलियो वलियो होंदा जड़ा अच्छा अल्लाह भी वली है अल्लाह वलियुल्लज़ीना आमनु अल्लाह वली है इसदा मतलब है अल्लाह भी करीब है कितना करीब है व नहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद शारग तो करीब है इन्ना रहमतल्लाहि करीबुम मिनल मुहसिनीन व इज़ा सअलका इबादी अन्नी फ़इन्नी करीब इसदा मतलब है अल्लाह भी करीब है नबी भी वली है इन्नमा वलियुकुमुल्लाहु व रसूलुहु रसूल भी वली है नबी भी वली है नबी भी करीब है कितना करीब है अन्नबिय्यु औला बिल मुमिनीन मिन अनफुसिहिम औला बमन अक़रब ਇਹਦਾ मतलब है नबी जान तो भी करीब है नबी भी करीब है हुण ईमान वाले भी करीब ने हुण आओ मैं तुहानू दसां वली कितना करीब हुंदा है फिर बोलिया जो सुभान अल्लाह वली वो हुंदा जिहड़ा करीब होवे हर वेले अपने मुरीद दे करीब होवे अल्लाह भी वली वो भी करीब है नबी भी वली वो भी करीब है हुण ਇਹਦਾ मतलब है वल्लज़ीना आमनु ਜਿਹੜੇ ईमान वाले ने वो भी करीब ने किन्ने करीब ने पहले मैं तुहानू कुरान चो ना ਇਹਦੀ मिसाल देवां अल्लाह दे नबी हजरत यूसुफ अला नबी अलैहिस्सलाम ने जदों जुलैखा 7वीं कोठड़ी च लेके गई ना 7 ताले ते 7 कोठड़ियां ते वगल्लकतिल अबवाब व क़ालत हैत लक 7वीं कोठड़ी च जाके ते जुलैखा ने इंज करके अपना दुपट्टा उतार के इंज सटिया सामने एक बुत सी उस बुत दे चेहरे ते जाके जुलैखा दा दुपट्टा गिरया हजरत यूसुफ वेख के फरमान लगे जुलैखा ए बुत दे चेहरे ते दुपट्टा क्यों दिता ही कह लगी ए मेरा माबूद है मैं दी इबादत करनी है मेरा रब है मैं इस वास्ते दे चेहरे ते दुपट्टा दिता कि मैं गुनाह करन लगी हां मेरा रब मैनू गुनाह करदा वेखे ना हजरत यूसुफ तड़प के फरमान लगे जुलैखा तेरा रब नहीं पिया वेखदा पर मेरा रब पिया वेखदा है ओ मेरी मिल्लत दे नौजवानों जमाने दी सब तो खूबसूरत औरत होवे ते जमाने दा सब तो खूबसूरत मर्द होवे वक्त दी मलका होवे दीवानी होवे 7वीं कोठड़ी होवे वेखण वाला भी कोई ना होवे ते दुपट्टा उतार के कहे वक़ालत हैत लक वे यूसुफ जल्दी कर फिर उस यूसुफ दी पकीज़गी तो सदके ना जावां जिन्हें उथे भी आखिया काल माअज़ अल्लाह फरमाया अल्लाह दी पनाह ਇਹਦਾ मतलब है नेक वो नहीं होंदा जिहड़ा महफल च ते लोगां दे सामने नेक होवे नेक वो होंदा जिहड़ा तन्हाई च भी नेक होवे मेरी सारी तकरीर एक पासे ते मेरा आ जुमला एक पासे तन्हाई दी नेकी इंसान नू कमाल तक पहुंचा देंदी है दाता साहब ने जदों लाहौर डेरा जिथे लगाया सी ना इत्थे उदों दरिया रवि दा किनारा सी बाबा जी शहर च नहीं सन आए दरिया दे किनारे वीराने च आए सन बाबा फरीद ने जेड़ा पाक पत्तन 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 यानी दरिया दा किनारा पत्तन आके जेड़ा डेरा लगाया सी ना वो भी दरिया दा किनारा सी कोई शहर नहीं सी चूरा शरीफ जाके वेख लो अज भी पहाड़ां विच तुसी जाके किधरे मोड़ा शरीफ मोरी शरीफ वेख लो वो पहाड़ां विच बाबे ये मतलब है साडे बाबे कदे दरियावां दे किनारे कदे पहाड़ां च क्यों डेरे लाए क्यों वो तन्हाई च नेकी करना चाहते सन नबी पाक जेड़ा गारे हिरा च जांदे सन वो तन्हाई च ही जांदे सन ये मतलब है तन्हाई दी नेकी इंसान नू कमाल तक पहुंचा देंदी है ते तन्हाई दा गुनाह इंसान नू ज़वाल तक पहुंचा देता है अपनी तन्हाइयां पाक करो अल्लाह दे नबी हजरत यूसुफ अलैहिस्सलाम दे करीब जुलैखा आई ते आपने फरमाया काल माअज़ अल्लाह हुन ए तू अगे की होया पढ़ा कुरान तुसी नहीं बोले नहीं ते पढ़ मैं देना सी नाल दे बेली दा हाथ चुको मैनू पता लगे मैं जूदे जागदे च बैठा अल्लाह ने इरशाद फरमाया वलक़द हम्मत बिही व हम्म बिहा लौला अर्रा बुरहान रब्बी परवरदिगार ने फरमाया जुलैखा ने यूसुफ का इरादा कर लिया यूसुफ ने भी जुलैखा का इरादा कर लेना सी लौला अर्रा बुरहान रब्बी के यूसुफ अल्लाह दी दलील ना वेख लेंदे नौजवानों दलील की है जेड़े वेले जुलैखा यूसुफ दे करीब आई अल्लाह दे नबी यूसुफ ने घबरा के दीवार वल वेखिया आप नु दीवार चाप दे अब्बा जान मुर्शिद कामिल हजरत याकूब अलैहिस्सलाम नबी आए उन्होंने अपने दंदां दे नीचे उंगली दबाई है फरमाते ने पुत्रा वेखी नबी है
पुत्र भी नबी दे, पोतरा भी नबी दे, पड़पोता भी नबी दे। फरमाया पुत्रा गुनाह ना करी, नबियां दी फरिश्ती जो निकल जाएगा। फरमाया पुत्रा दौड़ जाओ, पुत्रा दौड़ जाओ। अल्लाह दे नबी यूसुफ दरवाजे वाल दौड़ पे, ताले टुटदे जा रहे, दरवाजे खुलदे जा रहे। पता चलिया साईं जूंदे आउण बचाने आई जांदे। जिन्हों समझ आई बोले सुभान अल्लाह। साईं जोंदे आउण ते बचान आ ही जांदे ने। और यूसुफ ते मिस्र दी 7वीं कोठड़ी च सन ते याकूब ते किनान दे अंदर सन। फिर लौला अर्ज आ बुरहान रब्बी, फिर ओ दलील बन के आगे पता लग्या मुर्शद आ जांदे ने। साईं हुंदे ही ओने जेड़े करीब होवन, हां साईं हुंदे ही ओने करीब होवन। होर आसान कर देवां, ओ आजड़ी पे बकरियां चारे ना ते डीगर दा वेला ते एक बकरी इजड़ चो विछड़ गई ते बाबा जी जेड़ी बकरी इजड़ों विछड़ी ओ बगियाड़ा जो गई। ओ बकरी विछड़ी ते पीछे बगियाड़ लग गया, बकरी डरदी दूर निकल गई। अचानक बकरी ने एक ऊंची जगह तो छलांग लगाई ते नीचे दलदल से बकरी दलदल च फंस गई। पीछे बगियाड़ ने छलांग लगाई ते वो भी दलदल च फंस गया। ते बगियाड़ रोवे ते बकरी हंसे, बगियाड़ रोवे ते बकरी हंसे। बगियाड़ बकरी वाल वेख के कहने लगा डुब के मैं भी मर चलिया, डुब के तू भी मर चली है, मैं रोना तू क्यों हंसनी है। बकरी कहने लगी ओ ओ ओ ओ सूरज वाल वेख। बगियाड़ सूरज वाल वेख के कहने लगा डीगर दा वेला हो गया, शाम पे होंदी है, हुणे ही अंधेरा छा जाना, डुब के दोवें मर चलिया ते हसन वाली गल केड़ी है। डीगर ते दिन गया मुहम्मद औड़क नूं डुब जाना। कहने लगा हुणे डुब चलिया है, दिन डुब चलिया ते हसन वाली गल केड़ी है। बकरी कहने लगी वे थोड़ी देर दे बाद सूरज डुब जाना, शामा पै जानी ने। मेरे मालिक ने बकरियां चार के घर जाना है, उन्हें बाड़े च जाके बकरियां गिननियां ने, बिच मैं नहीं आना। मेरे साईं नूं मेरियां फिक्रां लग जानियां ने, उन्हें मैनू ढूंढने आ जाना है, उन्हें मैनू कढ के ले जाना है। फिर मैं हसनी आऊं, तेरा की बनेगा, तेरा ते मालिक ही कोई नहीं। शेखुपुरा वाल पता चल गया, पिछे साईं जोंदे आउण बचाने आई जांदे। अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। दोनों हाथ उठाए जरा, दोनों हाथ उठा के मिलकर बोल अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। हक फरीद, हक फरीद, हक फरीद। बोलो सुभान अल्लाह, जिंदाबाद। अल वलियो अल अकरब वली ओ होंदा जेड़ा हर वेले अपने मुरीद दे करीब होवे ते सिर ते होवे। पीर मुरीदां दे सिर ते रहिंदे निगतों होण जे सच्चे। आमीन आमीन आमीन। बस हुन इजाजत होवे ते जिन्नी मैं बहस की थी मैं तुहानू पीरे बाहूद कोलों ना पूछ के देवां। तुसीं नहीं बोले, चलो फिर कदे सही इंशाअल्लाह। ए मैं वेख्या तुहाडा वैसे ना एक तुहाडे इलाके च सलूक बड़ा माशाअल्लाह भाई, मैं खुश भी होया वेख के। मैं जिन्नी बारी आखे ना सुभान अल्लाह को, एक बारी अगले बोलदे ने ते एक बारी पिछले बोलदे ने। ए उन्हां दा साह कढांदे ने, इन्हां दा साह कढांदे ने। इन्ना माशाअल्लाह सलूक है तुहाडे, मैं कोई लड़ान नहीं आया, मैनू सलूक ना सुभान अल्लाह भी बोल के विखाओ और ऊंचा बोलो सुभान अल्लाह। आरफां दे सुल्तान ने फरमाया कामिल मुर्शिद ऐसा होवे जेड़ा धोबी बांगन छटे पे मेरा मुर्शिद वैसे मैनू बिच निगाह दे रखे। मैनू बिच निगाह दे रखे।
میرا مرشد باہو جیڑا لولو دے بچ بسے. حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ دے بھی در اقدس دے ہر ویلے لنگر چل دے لوگ کھاندے نے آندے نے جاندے نے کھارے نے. ایک رات نبی کریم علیہ السلام خواب چاہے تھے. آپ نے فرمایا توکل شاہ اللہ دی دعوت روز کرنا ہے ساڑھی کدے نہیں کیتی. اللہ دی دعوت روز کرنا ہے ساڑھی کدے نہیں کیتی. آنکھ کھل گئی سارا دن روندیاں گزر گئی کہ یا رسول اللہ میری کی اوقات میں تو ہاڑی دعوت کر سکا. اگلی رات لیٹے تھے نبی کریم خواب جو دوبارہ تشریف لے آئی. عرض کی گزار ہوئی یا رسول اللہ میں تو ہاڑی دعوت کیویں کراں. نبی کریم علیہ السلام نے فرمایا توکل شاہ امبالوی رب دے فقیراں تے مسکیناں نوں تے روز کھوانا ہے تے او جڑے بچے میرا دین پڑھ دے نے انہوں نے نہیں کدے کھوایا. سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ صبح اٹھے تھے اپنے علاقے دے سارے مدارس جگہ علماء طلباء سارے نو کٹھا کیتا. بڑا بھرپور لنگر پکا کے سارے نو کھلایا خدمت کی تھی. تیسری رات پھر نبی کریم خواب تشریف لے آئے. حضور نے فرمایا میں تیرا شکریہ ادا کرنا ہے تو میری دعوت کی تھی. تو یہ جڑے مدارس وچ پڑھن والے بچے ہوندے نے یہ اصل وچ حضور دے دین دے سفیر نے. آج جڑے علماء نے نا یہ نبی کریم علیہ السلام دے دین دے سفیر نے. انہاں تے نبی کریم علیہ السلام دی توجہ ہوندی ہے. اسے واسطے فرمایا گیا کہ انہاں نال مصافحہ کرنا انج سمجھو جو حضور نال مصافحہ کرنا ہے. کیونکہ یہ نبی کریم علیہ السلام دے دین دے سفیرن. تو اسی بھی کدے کدے ان مدارس سے آیا کرو تے آکے پوچھیا کرو کہ قاری صاحب کے بلا مدرسے دا بل آیا ہے اگر میرے لائق کو خدمت ہوئے تو میں حاضر ہاں. کدے کدے نہ بچے نو گھر بلا کے نالے قرآن مجید پڑھایا کرو تے نالے نہ دی دعوت کر کے سمجھا کرو میں حضور دی دعوت کی تھی. پیار کریا کرو نہ بچے نال اساتذہ نال پیار کریا کرو علماء دی خدمت کریا کرو. تسی اپنے بچے نو یونیورسٹیز وچ پڑھا لو تسی کالجز وچ پڑھا لو تسی اپنے بچے نو ڈاکٹر انجینئر پائلٹ جو تہاڈا دل کردا بناؤ بنانا بھی چاہیے. مگر اتنا پڑھ کے بھی تو ہاڈا بچہ گورنمنٹ جاب کرے گا تے نوکری کرے گا انہوں نوکری کماں گے ملازمت کماں گے وہ ملازم بنے گا وہ نوکر بنے گا. مگر جڑا بچہ دین پڑھے گا نا وہ تو ہاڈی دنیا تے قبر تے حشر وچ تانوں عزت کما کے دے گا. معیار اپنا اپنا ہے کہ دولت معیار ہے کہ عزت معیار ہے. تو جدو تسی دین پڑھو گے تو رسول کریم علیہ السلام اپنے کمیاں دا بڑا خیال رکھ دینے. جدو تسی اپنی اولاد نو دین پڑھاؤ گے تو دنیا نال آپ ہی آ جانے گے. اور ساڑھے کے بابا جی فرمان دے ہوندے سانا کہ لوگ رب کو جنت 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 مانگ دینے مانگنی بھی چاہی دی ہے بڑی کمال دی جگہ ہے وہ تے سارے انبیاء تے اولیاء ہونے نے. اور ساڑھے کے بابا جی فرمان دے ہوندے سان کملی والدہ ہو جا رب نے جنت تینوں چونگے چاہتا کر دینی تو حضور دا ہو جا جنت تینوں چونگے چی مل جانی ہے. تو نبی پاک دا دین پڑھ دنیا تینوں چونگے چی رب عطا کر. اپنی اولادہ نو نبی پاک دا دین پڑھاؤ. گرامی قدر حضرات وہ لوگ بڑے بھالے جنہوں نے اللہ کریم توفیق عطا فرماوے کہ وہ اپنی اولادوں نے عالم دین بناون. اور میں ہمیشہ تو شاہ جی قبلہ ایک جملہ عرض کرنا کہ چودری دی کوٹھی ویکھ کے عالم دا دل نہ کرے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودری ہوں میری بھی انج دی کوٹھی ہو دے بلکہ مولوی دی کوٹھی ویکھ کے چودری دا دل کرے کدے میں بھی مولوی ہوں. تواڈے قریب حضرت میاں شیر ڈبانے میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ آپ دا ایک مرید آیا تو نے عرض کی تھی حضور لوگ نام نہ چودری لکھ دینے میرا دل کرتا میں بھی چودری بنا میرا نام چودری ہوئے پر میں نے پہلے دسو میں یہ چودری لکھنا چاہنا چودری کہندے کنوں نے. میاں شیر ربانی نے فرمایا پتر دو چودری ہو دنے. حضور کیڑے فرمایا ایک چودری ہو ہوندہ جدے کل مال مربع ہوئے جدے کل زمین آون جدے کل مال ڈنگر وال ہوئے بینک بیلنس ٹھیک ہوئے گڑی شڑی ملازم انہوں پتر چودری کہندے. انہیں عرض کی تھی حضور دوسرا چودری کیڑا ہوندہ ہے. فرمایا پتر مربعاں والا چودری مر جائے چودر مک جاندی ہے کملی والے دا کمی ہو کے مر جائے قبر چوی چودر جوندی روے.
اصل چودھری وہ ہوندے نے جڑے تیرے مصطفیٰ دے فقیر ہوندے نے. یہ بچہ جنہاں نے قرآن مجید حفظ کیتا آ جڑے میرے دائی بھائی علماء تشریف فرمانے جنہیں حضور دے دین دا علم پڑھیا جنہاں نے ٹوٹیاں صفحاں تے بیٹھ کے دال روٹی کھا کے حضور دے دین دیا سرحداں تے بیٹھ کے پہرے داری کری جا رہے ہیں. اصل چودھری یہ ہوندے نے. دنیا دے چودھری دا کمی ہوئے دا نوکر ہوئے انہوں پولیس پکڑ کے لے جائے نا تو پولیس والے نو دھمکیاں لگاندہ کہنا میرے چودھری نو آلن دیو ویکھیوں نے میں چھڑا کے لے جانا. تو دنیا دے کمی نو چودھری تے مان ہوندہ تے جڑا کمی مدینہ دے تاجدار دا ہوئے کہ تساں کی سمجھ دیو کہ انہوں نے حضور تے مان نہیں یا کملی والے کیا انہوں نے مان نہیں رکھن گے. تو اپنی اولادہ واسطے جتھے اے نیت کر دیو کہ میں نے ڈاکٹر انجینئر پائلٹ یا کوئی بھی دنیا دا عہدیدار بنانا ہے نال اے بھی نیت کریا کروں میں اپنے بچوں حافظ قرآن تے عالم دین بنانا ہے. آج اس مدرسہ تو مدینہ فیضان مدینہ بچ بیٹھ کے تسی یہ نیت کر جو کہ میں اپنی اولاد جو ایک بچہ نبی پاک دے دین واسطے وقف کرنا ہے. پھر قیامت نو ونڈ کر کے ویکھ لے آجے کہ جنہ دی تربیت تساں کیتی سی کیا تو آڈی لاج قیامت نو انہ رکھی ہے جنہ دی تربیت کسی مدرسے دے عالم نے کیتی لاج انہیں رکھی ہے. اتنا بڑا اجتماع تو ہڈ جو ہر بندے دا دل کر دے کہ میری اولاد میری فرما بردار ہو جائے. اپنی اولاد نو فرما بردار بناون واسطے اسی لوگ بلوم فیلڈ ہال وچ پڑھانے ہاں اسی انہاں نو اپنے بچوں نو بیکن ہاؤس وچ پڑھانے ہاں یونیورسٹیز وچ پڑھانے ہاں بیکن ہاؤس وچ پڑھانے ہاں اسی انہاں نو سٹی پبلک سکولاں وچ انگلش میڈیم سکولاں وچ پڑھا رہے ہیں. کیوں؟ تاکہ ساڈا بچہ ساڈا فرما بردار ہو جائے. مگر جتنا مرضی پڑھا لو کوئی گارنٹی نہیں کہ اولاد فرما بردار ہوے گی. پر ایک گارنٹی ہے اولاد نو فرما بردار کرنا ہے تو ایک کوئی کلیہ تے ایک کوئی قانون ہے کہ اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بناؤ. اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی. اولاد نو کملی والے دا فرما بردار تے حضور دا دیوانہ تے عاشق بناؤ وہ آپ ہی تو اڈی فرما بردار ہو جائیں گے. تو اے ساری گلہ میں نصیحت دے طور تے آپ احباب نو عرض کی دیاں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. علامہ قاری امجد صاحب کہہ رہے سن کہ اج سانو شان اولیاء بھی سناؤ. تو میرا دل ہے میں تو انہوں چشتی بابیاں دے بوئے تے بیٹھا ہے میں نقش بندی اے چشتی بڑے باز اوک لوگ ہوندے نے بھائی اسی نقش بندی بھائی بیچ بے اوکے جے ہاں مگر میرا دل ہے کہ میں تھوڑا جانا تو انہوں اج چشتی رنگے تقریر سنا جاؤں. قرآن مجید آیت مبارکہ میں سے ہی زمان دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ. انما کلمہ حسر ادا مطلب ہوندہ کہ اس دے علاوہ نہیں. فرمایا انما ولیکم اللہ اس دے علاوہ نہیں کہ اللہ تو ہڑا ولی ہے. ورسولہ پھر اللہ دا رسول بھی تو ہڑا ولی ہے. آیتی مبارکہ دے اتنے حصے نے ایتے دس دیتا کہ اللہ فرماندہ ہے کسے ولی نو مندہ نہ بولی میں اللہ بھی ولی ہاں تے میرا رسول بھی ولی ہے. فرما انما ولیکم اللہ ورسولہ یا اللہ اور کون ولی فرما والذین آمنوا او لوگ جڑے اللہ تے رسول تے ایمان لے آئے او بھی ولی نے. عرض کی تھی یا اللہ کیا ہر ایمان دا دعوے دار ولی ہے؟ فرمایا ہر ایمان دا دعوے دار ولی نہیں. اگر ایمان تو بعد ہو جے آ نشانیاں پائیاں جون پھر انہوں ولی سمجھے آجے او نشانیاں کیڑی آنے. فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ او ایمان والے جنہ ایمان لے آمد تو بعد اپنی نمازہ نو قائم رکھیا وَيُؤْتُونَ الزَّكَاةَ زکاة بھی ادا کی تھی وَهُمْ رَاكِعُونَ حالانکہ رکوع وچ نے. ہن گرامی قدر حضرات اس آیت مبارکہ چ اللہ نے ولی دی نشانی کی عطا فرمائی کہ ولی صاحب ایمان ہوندا ہے. الذین آمنوا وکانوا یتقون. پہلی نشانی یہ کہ صاحب ایمان ہوندہ ہے پھر وہ نمازی ہوندہ ہے پھر وہ زکاة دے کے یعنی سخی بھی ہوندہ ہے وَهُمْ رَاكِعُونَ. حالانکہ نماز دا ذکر پہلے آیا نماز دے وچ رکوع ہے سی مگر اللہ نے رکوع دا بعد وچ ہور ذکر فرمایا وَهُمْ رَاكِعُونَ. رب نے دسیا کہ صرف 5 وقت دی نماز ہی نہیں پڑھ دے اور رات نو کو نفلاں دا اوور ٹائم بھی لگا دے اور رات نو کو نفل بھی. وَمَا يَزَالُ عَبْدِي يَتَقَرَّبُ إِلَيَّ بِالنَّوَافِلِ. اور نفلاں دا اوور ٹائم لگا کے تے پھر خدا دے قرب وچ جا دے نے.
قرآن مجید اندر اللہ نے جدو ولیاں دی شان بیان کی تھی تے ایو نشانی بیان کی تھی کہ راتاں سو کے نہیں وہ راتاں جاگ کے گزار دینے من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین محدث ابن جوزی نے فرمایا جڑا راتاں اٹھ کے قیام نہ کرے وہ کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا آؤ میں پڑھا قرآن کے قرآن مجید اللہ نے ولیاں دی نشانی کی عطا فرمائی پڑھئے قرآن بھائی عقل قربان کم بپیش مصطفیٰ جب حضور دی گال آجے پھر آواز عقل مال اولاد جان سب کچھ قربان کر دیا کرو اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلا جنوبهم ویتفکرون فی خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما فكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتیل قرآن مجید مختلف مقامات تو میں 4 آیات پڑھی ہیں ان چاروں آیات دا ترجمہ کسے بابے کو کرواما تو انہیں آکھے سی لگی والے دی اکھ نہیں لگ دی لگی والے دی اکھ نہیں لگ دی یا رفیق تو تارے گندہ رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے ہی نہیں سوندے قرآن چا اللہ نے ولیاں دی نشانی یہ عطا کی تھی کہ راتاں جاگ دینے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن پڑھ کے ویکھ لو رب نے پورے قرآن چا کدرے بھی سون والے دی تعریف نہیں کی تھی رب نے جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی میرا دل کردہ میں ان آیات دا ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دے وہاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ جیڑا اللڑ بلڑ باوے دی لوری تے پلے چپ روے جی دی ماں درود دی لوری تے پلے او بولے سبحان اللہ آرباندے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا آبے کہ دنے بات حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان بنا تھی باہو جنا ملیا پیر جیلانی پیر باہو نے فرمایا رتی انہاں نیند نہ آوے بس میں آخری گلہ ایک دو سنا کے پھر توڑے کو بس اجازت چاہنی ہے اے توڑے علاقے تو تھانے دار ہوئے گا پھر ڈی ایس پی اے پھر ایس پی اے پھر اوپر تھوڑا چلے جاؤ تے توڑے علاقے دے
مختلف آفیسر اس طرح سارے ڈی پی او صاحب نے پھر ڈی آئی جی ہے پھر آئی جی ہے ہر ایک دی اپنی اپنی ذمہ داری ہے اے جڑا تواڈے علاقے دے تھانے دار صاحب نے نا وہ پورے علاقے دے ذمہ دار نے ہے نا علاقے چ کوئی اللہ نہ کرے ناگہانی معاملہ آ جائے تو خدا ذمہ دار پھر تھانے دار صاحب ہوئے گا حکومت نے انہوں پوچھنا ہے بھئی تیرے ہوندیا تیرے علاقے چ واقعہ کیوں ہویا ہے اے جڑے اللہ دے ولی ہوندے نا انہاں دے بھی مراتب ہوندے نے کوئی تھانے دار ہوندا ہے کوئی ڈی ایس پی ہوندا ہے کوئی ایس پی ہوندا ہے اپنے اپنے علاقے دے سارے ذمہ دار ہوندے نے اے خفیہ پولیس والے ہوندے نا سیکیورٹی دے جڑے ادارے نے ساڑھے پاکستان دے یا پوری دنیا دے ہو سکتا ہے ساڑھی اس محفل بھی یقینی طور تے کوئی نہ کوئی خفیہ ادارے دا بندہ سیول کپڑے پا کے بیٹھا ہوئے تے سانوں تے نہیں نہ پتا کہ ایک خفیہ ادارے دا ہے ایک جی میں دنیا دے خفیہ ادارے ہوندے نا انجی ایک رب دی بھی خفیہ پولیس ہے یہ رب دے خفیہ ادارے نا اے جڑے غوث کتب ابدال نجبا نکبا آ جڑے نا اللہ دے ولی اے جنہ دے عہدے نے آسان کر کے عرض کرنا چشتی بابیاں دی زبان چی کہہ دینا حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی دی بارگاہ چی کہ مرید آیا تو نے عرض کی تھی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے آپ نے فرمایا بھائی دلی دا نا کتب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا او دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے اصل چو او دلی دا کتب ہے او تھانے دار ہے او مرید کہنے لگا بابا جی چیک کر کے آما فرمایا کر کے آ او مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک پہ کراؤ آپ نے ایک خربوزہ دیتا تھوڑا جا کھا کے انہیں سٹ دیتا کہنے لگا یہ پھکا ہے اور چیک کراؤ بابا جی دوسرا دیتا وہ بھی کھا کے سٹ دیتا کہنے لگا یہ بھی پھکا ہے اور چیک کراؤ بابا جی تیسرا دیتا وہ بھی سٹ دیتا وہ ساری دکان ہی چیک کر گیا بابا جی بولے ہی نہیں وہ مرید آ کے کہنے لگا بابا جی واقعی بندہ ڈھیلا ہی ہے چند دیر بعد کوئی مرید آکے کہنے لگا بابا جی یہ دلی شہر دا نظام بڑا سخت چل رہے ہے فرمایا دلی دا کتب چینج ہو گیا جڑا نواں کتب آیا وہ بڑا سخت بڑا ڈاڈا بڑا جلالی ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ دے شربت پہ بیچ دئی اصل جو دلی دا کتب ہے مرید کہنے لگا بابا جی چیک کر کے آواں فرمایا جا کے کہنے لگا بابا جی شربت چیک پہ کراؤ بابا جی نے تھوڑا جا چیک کرایا وچ تنکا ڈال کے کہنے لگا یہ خراب ہو گیا اور دیو بابا جی تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں اے جڑے اللہ دے ولی ہوندے نا کتب غوث ابدال نکبا نجبا اے سارے اے اپنے اپنے علاقے دے ذمہ دار ہوندے نے اے اللہ دی خفیہ پولیس اے اللہ دے خفیہ ادارے نے بزرگ مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ولی دلاں دے جاسوس ہوندے نے اے جاسوس ہوندے نے اے جاسوس ہوندے نے اے دلاں دیاں پڑھ لیندے نے آپ فرماتے ہیں لوگاں دے دل جنگل نے تے ولی شیر ہوندا ہے فرماتے ہیں ولی دلاں چ انج پھردا ہے جویں جنگل چ شیر پھردا ہے مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنے کتاب جمال الاولیاء چ لکھیا وہ کہندا کہ شہر رباط دے اندر ایک اللہ دے ولی گزرے انہاں دا نام سی محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ لوگ انہوں نے وڈے پیر صاحب کہندے سن وڈے پیر صاحب انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا اے جویں لوگ اج کل یورپ جاندے نے یونان جاندے نے کی کرنے دونوں ڈنکی لگا کے لوگ جاندے نا ہو سکتا ہے اسی دور چ بھی کوئی یہ جدا معاملہ ہوئے وہ نوجوان ساؤتھ افریقہ کاروبار کر گئے رستے چ فوت ہو گیا گھر والے نو خبر ملی تے مرشد نو آ کے کہنے لگے وہ فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے اب میرے والے ویکھو بابا جی نے اے انج کر کے مراقبہ کیتا نا انج اے تو سا کدے ولیاں دی بارگاہ چ گئے ہو وہ کسی بابے کول تے جا کے اپنی کو پریشانی عرض کرو تے کدے ویکھے جے بابے پہلے انج کر دے یہ انج پتہ کیوں کر دے اے میں تانوں دس دینا کسے نو دسیا جے نا صوفیات اہل تصوف فرماتے ہیں کہ آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے اے رب نے اس جان وچ کھڑکی کھولی تو سا اپنے دیوار چ کھڑکی کھول دیو کیوں اس کھڑکی تو ادھر بھی نظر آوے صوفیاء فرماتے ہیں دل رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ویکھی در اللہ والے نظر ادھر مار دینے جھاتی ادھر مار لیندے تھے انہوں نے آکھا فوت ہو گئے دعا کرو بابا جی نے انج کر کے مراقبہ کیتا سر چک کے فرماتے ہیں جاؤ زندہ ہی آ جائے گا
وہ زندہ ہی آ گیا. گھر والے پکڑ کے مرشد کو لائے تھے، عرض کی تھی اساں سنیا مر گیا، تسا فرمایا زندہ آ جائے گا، یہ زندہ ہی آ گیا. فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے جنت وچ جھاتی ماری، یہ پوری جنت وچ مینوں کدھر ملیا ہی نہیں. تے میں آکھیا جو زندہ ہی آ جائے گا. تے گھر والے کہندے نے ایک جھاتی دوزخ چ بھی مار لیندے اور یہ اوتھے ہی لب جاندا. ہس کے فرماندے نے چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی. الولی اللہ کرب. لو بھائی آخری گل تے میں اجازت چاہاں، چونکہ میں ساریاں گلاں چشتیاں نہیں سنا دیتے، او میں آخری ایک نقش بندیاں دی سنا دے وہاں. حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ امیر ملت ابو العرب اثر دی نماز دا ویلا تے پیر جماعت علی شاہ صاحب علی پور سید اپنی امی نو کہہ لگے امی جی اجازت ہوئے تے چورا شریف پیران نو ملاواں. ماں سید زادی روٹیاں پہ پکاوے تے کہہ لگی شاہ جی روٹی کھا کے جائیو. عرض کی تھی اماں جی سفر بڑا دراڈا تے کدھر رستے چ کھا لواں گا اجازت دیو. اماں نے اجازت دی تھی تو ٹورے چورا شریف ہی چلے گئے. کتھے علی پور سیدہ ضلع نارووال تے سیالکوٹ تے شکرگڑھ دا علاقہ، کتھے ضلع اٹک دا چورا شریف. جنہ چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتا چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے، اس علاقے دی زبان چ انہوں کسی کہندے نے. ایک کسی بابے چورے والے دی کرامت ہے کہ اج بھی پتھر چ پانی نکل دے، اج بھی جڑا بیمار ہو کسی دا پانی پی لوے اللہ نو شفاواں عطا کر دے. یہ ولیاں دی کرامت ہے. گرامی قدر حضرات، اج یہ پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تے ابو حضور تاجدار چورا شریف بابا جی سرکار بھی آگے. فقر محمدی دا بادشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ علیہ مرید نے مرشد دی زیارت کی تھی، دست بوسی قدم بوسی کی تھی. تے بابا جی فرماتے نے جماعت علی بھوک لگی آ. عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے. بابا جی نے بغل چو دو گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے. پیر جماعت علی صاحب فرماتے نے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں. نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں، بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے. بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے. عرض کی دلا جپالا سوچ رہے ہیں گرم روٹیاں کتھوں آ گئیاں. فرمایا ہے کدھروں نہیں آئیاں چپ کر کے کھائی جاؤ، جڑیاں ماں دیاں پک دیاں چھڑیاں ہیں اسی ہوئی جا.